یاد رکھے جڑے رمضان تو ڈرے ودن انہاں دے نال میری گل نہیں، یا جڑے بندے آکھن بے رات چند چڑھے تے صبح اٹھاں تے عید ہو جاوے، انہاں دے نال گل نہیں بابا جی۔ ساڈی گل انہاں نال ہے جڑے عاشق ہیں، ساڈی گل انہاں دے نال جڑے منتظر ہیں، ساڈی گل انہاں دے نال جڑے ہتھاں تے دن گن رہے ہیں، لمحے گن رہے ہیں۔ یاد رکھے جوانو، رجب علی بادشاہ دا مہینہ، شعبان رسول اللہ دا مہینہ، رمضان اللہ دا مہینہ، پہلے اللہ علی دا مہینہ رکھیا۔ جوانو بولنا میرے نال، پہلے اللہ نے پہلے علی دا مہینہ رکھیا، پھر نبی دا مہینہ رکھیا، پھر اپنا مہینہ رکھیا۔ ایک باری ذرا سارے یکجا ہو شرکت کرو۔ تمہیں ایک لفظ آکا، میں ممبر تے آیا، سدھا نہیں آیا، 3 سٹیپ وچ میں ممبر تے آیا۔ پہلے گیٹ تے آیا، مڑ پنڈال وچ آیا، مڑ ممبر تے آیا۔ یاد رکھا ہے توحید دے دربار دے دروازے دا نام علی ہے۔